السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي
وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالقی کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، رمضان المبارک دا اے پیارا مبارک مہینہ جو رب العالمین نے ایک دفعہ پھر ساڈے مقدراں دے اندر فرمایا ہے، دعا فرماؤ اللہ اس ماہ مبارک تو فیض یاب ہون دی توفیق عطا فرمائے۔ اور اے پیارا مہینہ بڑیاں عظمتاں والا، بڑیاں شاناں والا، جو رب والو آؤندا ہے، رب دی رحمت دا پیغام لے کے آؤندا ہے، جنت الفردوس دا پیغام لے کے آیا کردا ہے، اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو فرمایا ہے، جتھے بندہ سارا سال رب العالمین کولو منگ دے، ترلے کر دے، دعاواں کر دے، اور رب العالمین اپنے پیارے بندیاں دیاں دعاواں سن دے نے، شرف قبولیت نال نواز دے نے۔ اے جدو رمضان دا مہینہ آ جاندا، رب العالمین دے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے، اے مہینہ جے رب کولو رج رج کے منگ لیا کرو، رب اپنی رحمت نال عطا فرما دیندا ہے۔ اور جدو بندہ دعا کردا ہے، دعا یہ ساریاں عبادات دا مغز دعا ہے، اور دعا مومن دا بہت بڑا ہتھیار ہے۔ بندہ ہر پاسے مجبور ہو گیا، لاچار ہو گیا، کڑے دے اندر بندہ جکڑیا جاندا ہے، نکلن دے اسباب نظر نہیں آ رہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، دل لگا کے رج رج کے رب کولو دعا کریا کرو، اللہ ذوالجلال اپنے بندے تے اپنیاں رحمتاں فرما کے دے نکلن دے اسباب پیدا فرما دیندے نے۔ اور خود رب العالمین نے
اپنا قرآن اپنے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات دے نازل فرمایا ہے، اس بات تو لوگاں نو آگاہ فرما دیتا ہے، ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذو الجلال اس بات تو لوگاں نو آگاہ فرما رہے نے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے نے، رب قرآن آمینہ دے لال دی ذات تے نازل کرن ڈے نے۔ کتنا پیارا انداز ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ ذو الجلال فرما رہے نے، اور ایک ویلا او بھی آیا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے کول پروانے آ کے بہ جاندے نے، اور گلاں کردیا کہن لگے، اللہ دے نبی جی ساڈا رب ساڈے کنا کو قریب ہے، اسی اپنے رب نو اچھی آواز نال بلائیے تاں ساڈیاں دعاواں سنے گا، اسی اپنے رب نو دل دے اندر بلائیے تاں ساڈیاں التجاواں سن لوے گا۔ اجے گلاں باتاں ہو رہیاں نے، اللہ ذو الجلال نے پیارے جبریل نو قرآن دے کے بھیج دیتا ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے، اے میرے پیارے محبوبہ، آ جڑے تیرے پروانے آ کے سوال کر دینے نے، انہاں نو ذرا بتلا دے وہ، آگاہ فرما دے وہ۔ اللہ ذو الجلال فرما رہے نے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، جدو میرے بندے میرے بارے دے اندر آ کے تے تواڈے کولو سوال کر دینے، ساڈا رب ساڈے کنا کو قریب ہے، اے میرے پیارے محبوبہ تسی کہہ دے وہ، انی فإنی قریب، میں رب تے تواڈے بالکل قریب آئے، اجیب دعوت الداعِ اذا دعان، میرا بندہ جدوں بھی مینوں بلائے گا، میں اپنے بندے دیاں دعاواں تے پکاراں سن لینا مائے، اور دن ویلے بلائے، رات دیاں تاریکیاں ویلے بلائے، میں تے اپنے بندے دے بالکل قریب آئے۔ اے عرشاں والے رب آئے، پھر بھی دل دے اندر خیال پیدا ہو سکتا ہے، دل دے اندر اے گلاں آ جاندیاں نے، عرشاں والے ربا پھر بھی ساڈے کنا کو قریب ہو، آخر کچھ نہ کچھ تے فاصلہ ہے یہ نئے، عرشاں تو پیارا پیغام آ رہا ہے، اے میرے پیارے بندے قریب دی گل کرن ڈے جے، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اے میرے پیارے بندیو، میں رب تے تواڈے شارگ نالوں وی قریب ہاں۔ جیڑا رب شارگ نالوں نیڑے ہوئے اور رب دے درمیان پھر واسطے دیاں لوڑاں رہندیاں
بولو لوڑا رہندیاں آ ویکھ لو جیڑا رب شارگ نالو بھی نیڑے ہوئے اس رب دے درمیان کسے وسیلے دیاں لوڑا نہیں رہندیاں اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے محبوب آئے اینا میرے پیارے پیارے بندیاں فرما دے وہ انی فإنی قریب اجیب دعوت الدائی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون اور جدو میرا بندہ میرے دربار دے اندر آ جاندا ہے مینوں پکار دے تے میں رب اپنے بندے دیاں پکاراں سن لینا وائے اپنے بندے دیاں دعاواں قبول فرما لیا کرنا وائے اور غور کرے نا بندہ غور کرے ویکھ لو رب العالمین نے کنیاں مہربانیاں فرما دتیاں نے اللہ ذوالجلال نے سانو بغیر منگے انسان بنا دیتا ہے بغیر کہن دے رب نے سانو انسان بنایا ہے اللہ ذوالجلال نے بغیر منگے ہاتھ عطا فرما دیتے نے رب العالمین نے بغیر منگے سانو قدم عطا فرما دیتے نے اس خالق تے مالک نے بغیر منگے کان نک زبان تے دل عطا فرما دیتے نے اللہ ذوالجلال نے بغیر منگے آئے ویکھ لو زمینہ بنائیاں آسمان بنا دیتے بغیر منگے ہواواں چلا دیتیاں ندے نالے بہا دیتے اے بغیر منگے رب العالمین نے سب کو عطا فرمایا تے جدو بندہ رب کولو منگے گا رب کولو سوال کرے گا اللہ ذوالجلال کنیاں رحمتاں دا نزول فرمان گے اللہ ذوالجلال کنیاں بہاراں لگا دیں گے رب العالمین فرما رہے نے انی فإنی قریب اور پھر ویکھ لو غور کریا کرو دعا ایک ایسی عبادت ہے نماز فرض ہے نا فجر بندہ ادا کردہ تے فجر دے ویلے ادا کریا کردہ زور پڑھ دیتے زور دے ویلے پڑھی دیئے اثر دی نماز ادا کرنی ہے تے اے دے ٹائم دے مطابق ادا کرنی ہے اور ویکھ لونا ہے بندہ حج کر دیتے میدان عرفات دے اندر جانا پیندا ہے اور جدو بندہ ہے ویکھ لو عمرہ کر دیتے مکے دے اندر جانا پیندا ہے اور ویندیاں رمضان دا مہینہ آ جاندا ہے رمضان دے روزے بندہ رمضان دے مہینے دے اندر یہ رکھیا کردہ ہے اور یار دعا ایک ایسی عبادت ہے عرشاں تو پیارا جیا پیغام آ رہے آئے اے میرے پیارے بندے جدو میرے نل تینوں کم پہ جاوے جیڑے ویلے جیڑے موقع بھی میرے نل تینوں کم پہ جاوے ہاں مارنا تیرا کم میں تیرے دل دیاں ساریاں مرادہ پوریاں کر دینا میں رب دا کم میں سبحان اللہ رمضان دا مہینہ رج رج کے رب کو لو دعا کریا کرو رج رج کے رب کو لو ترلا کریا کرو اللہ ذوالجلال فرما رہے نے جدو میرا بندہ ہے میرے کو لو دعاواں کردہ ہے میں رب العالمین اپنیاں رحمتاں دا نزول فرما دیا کرنا وائے ویکھ لونا میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے
ویکھ لو نا کتنیاں پیاریاں باتیں، عرشاں تو پیارا جہا پیغام آ رہا ہے۔ اے میرے پیارے بندے، میں رب نے قرآن نازل فرمایا ہے، دنیا دا نظام ہے نا، دنیا دا نظام ہے، ویکھ لو کوئی چودھری بندہ علاقے دا بڑا بندہ ہے، اے آندا فلاں وقت فلاں ٹائم تو لے کے تے فلاں ٹائم تک میں کھلی کچہری لگاواں گا تے سارے آ جایا جے، اینے وجہ تو لے کے اینے وجہ تک میں تواڈیاں گلاں سن لواں گا، میں تواڈیاں جناب شکوے شکایتاں سن لواں گا تے میں کوشش کراں گا کہ اے دے تے عمل کیتا جائے۔ اے دنیا دار دے کھلی کچہری دا ٹائم مقرر ہے، اینے وجہ تو لے کے اینے وجہ تک، عرشاں تو آواز آ رہی ہے، اے میرے پیارے بندے ہوئے، میں رب دے کھلی کچہری ہر ویلے ہی کھلی ہے، میں رب دے کھلی کچہری ہر ویلے ہی کھلی ہے، جیڑے ویلے جیڑے موڑ تے میرا بندہ آ کے پاویں دن دا اجالا ہووے، پاویں رات دیاں تاریکیاں رات دا سناٹا ہووے، جیڑے ویلے بھی میرا بندہ میرے دروازے نو آ کے کھٹکھٹا دے گا، میں رب اسے ویلے اپنے بندے دیاں التجاواں سن لواں گا۔ رب دے کھلی کچہری ہر ویلے کھلی ہے، اور کتنا پیارا پیغام رب العالمین دا ہے، انداز بڑا ہی پیارا جے، در کھلائی اللہ مالک دا، در کھلائی اللہ مالک دا، چل اپنا درد سنا چل کے۔ اللہ منگن دی توفیق عطا فرمائے۔ رمضان دا مہینہ ہے، پھر دن بھی جمعے دا قبولیت دی گھڑیے، دعا کر دیو 4-5 مہینے ہو گئے نے مینوں آیا اس مسجد دا سپیکر نہیں ٹھیک ہو سکیا، دعا کر دیو اللہ اس سپیکر بھی ساڈا ٹھیک فرما دے وے۔ در کھلائی اللہ مالک دا، در کھلائی اللہ مالک دا، چل اپنا درد سنا چل کے، او سن دائی کل فریادانو، او سن دائی کل فریادانو، تمہیں اپنی عرض سنا چل کے۔ اور انداز کتنا پیارا تے نرالا ہے، او سب دا پالن ہارا ہے، او سب دا پالن ہارا ہے، او دے در تے نت گزارا ہے، او دا منگتا عالم سارا ہے، او دا منگتا عالم سارا ہے، تمہیں دامن اپنا تمہیں دامن چل پھیلا چل کے، در کھلائی اللہ مالک دا، چل اپنا درد سنا چل کے۔ اور انداز کتنا پیارا تے نرالا ہے، او سب دا پالن ہارا ہے، اور انداز کیسا پیارا جے، او دے وچ خزانے اتوڑ نہیں، او دے وچ خزانے اتوڑ نہیں، جو منگ نہیں منگ لے موڑ نہیں، سچے رب دا بوا چھوڑ نہیں،
پے سجدے وچ منا چل کے پے سجدے وچ منا چل کے در کلائی اللہ مالک دائے چل اپنا درد سنا چل کے اوے آؤ نا جدو بندہ رب کولو دعا کردا ہے اپنے مالک دے سامنے التجا کردا نظر آ رہا ہے آوے خلونا ہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم خود اپنی زبان نبوت تو فرما رہے ہیں آقا علیہ السلام نے ایسے اوقات اور ایسی جگہ بتلا دیتیاں نے جتھے بندہ جدوں بھی دعا کردا ہے اللہ ذوالجلال فوراً اپنے بندے دیاں دعاواں قبول فرما لیندے نے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں جدو بندہ میدان عرفات دے اندر چلا جاندا ہے او مکہ مکرمہ دے اندر میدان عرفات دے اندر جیڑی بندہ دعا کردا ہے اللہ جدو اس بندے دے منہوں دعا نکل دیے اللہ فوراً قبول فرما لیندے نے میدان عرفات دے اندر جدوں میں جیڑی بھی بندہ دعا کردا ہے اللہ فوراً قبول فرما لیا کر دینے اور اے دے بعد جدو بندہ ملتزم نال چمڑ جاندا ہے اپنا سینہ ملتزم دے نال لگا لیندا ہے اور خود میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انجنا جدو بیت اللہ دے اندر آؤندے اپنا سینہ ملتزم دے نال لگا لیندے اپنے ہاتھ انج بیت اللہ دے دیوار دے نال لگا کے رب کولو منگ دے رب کولو دعاواں کریا کر دے سبحان اللہ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے ملتزم دے نال جدو بندہ سینہ لا کے چمڑ جاندا ہے او دو بندہ جیڑی بھی دعا کردا ہے اللہ او دو فوراً نکلیاں دعاواں قبول فرما لیا کر دینے اے عرشاں والے رب آئے ہون پتہ نہیں کہ دے مقدرہ دے اندر بندے دے ہونا ہے بیت اللہ دیا جا کے زیارتہ کرنیاں نے اللہ جڑے نہیں جا سکدے اونا دے بارے کی اعلان تے آ ڈرے اونا نو دعا دے لوڑ پہ جاتے کی کرنگے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میری امت والیو لیلۃ القدر دے رب نے ایک رات نازل فرما دیتی ہے رمضان دے مہینے دے اندر اے رات آیا کر دیے اس رات جدوں میں جیڑی بھی دعا بندہ کردا ہے اللہ قبول فرما لیا کر دینے عرشاں والے آئے سے جناب لیلۃ القدر دے رات بھی ایک سال دے بعد آیا کر دیے لیلۃ القدر دے رات تو پہلا تیرے بندے نو تیرے نال کم پہ جاوے عرشاں دے اعمال کا پھر تیرے بندے نو کے کرنا چاہیے دائے آواز آ رہی ہے میرے او بندیو جمعے والے دن ایک کڑی میں رب نے ایسے بنا دیتی ہے جمعے والے دن اس کڑی دے اندر دعا کریا کرو میں رب تواڈیاں دعاواں قبول فرما لواں اے میرے مالک دل دے اندر خیال پیدا ہو جاندا ہے جمعے والا دن بھی تے 8 دناں دے بعد آیا کردا ہے جمعے تو پہلا تیرے نال بندیاں نو کم پہ جاتے کی کرنگے پیارا جیا پیغام آرے آئے اے میرے پیارے بندے اذان دے اور نماز دے درمیان جیڑا وقفہ ہویا کردا ہے اس وقفے دے اندر جیڑی بھی بندہ دعا کردہ اللہ قبول فرما لیا کر دینے
اذان ہو جائے بندہ نفل ادا کر کے بہ گیا ہے، اجے جماعت ہون دے اندر تھوڑا جہا وقت باقی ہے، اس موقع تے جیڑی بھی بندہ دعا کردا ہے اللہ قبول فرما لیا کردے نے۔ عرشاں والے ربا فجر پڑھ کے تیرا بندہ گیا ہے، زور ہون دے اندر پھر بھی کچھ وقت باقی ہے، زور تو پہلا تیرے بندے نو تیرے نال کم پہ جائے تے تیرے بندے نو کی کرنا چاہیے دائے۔ عرشاں تو پیارا پیغام آ رہے آئے، اے میرے پیارے بندے ہو، جدوں بھی میرے نال کم پہ جائے اسے ویلے اپنا سر سجدے رکھ کے میرے کولو منگن لگ جایا جے، میں رب سجدے جا کے کیتیاں دعاواں نوں وی قبول فرما لینا وا۔ اللہ ذل جلال سجدے اندر کیتیاں دعاواں اپنی رحمت نل شرف قبولیت نل نواز لیندے نے۔ اوے آؤ نا غور کر دے جایا جے، جیڑے ویلے بھی رب نل کم پہ جائے سجدے جا کے تے رب کولو دعاواں کر دے نظر آیا کرو۔ اب دنیا دا نظام ہے نا، دنیا دا نظام ہے، بندہ موبائل تے گلاں کردا ہے، کالاں کردا ہے، اپنے پیاریاں نال گفتگو کریا کردا ہے، ادھا گھنٹہ کئی گھنٹے گلاں کردے ہیں، تھکدے ہی نہیں۔ اے جی پیاریاں نال گلاں ہو رہیاں نے، رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں 10 منٹ سجدے جا کے رب نال کال ملا کے ویکھیا کرو، 10 منٹ سجدے پہ کے اپنے رب نال گلاں کر کے ویکھیا کرو۔ میں اپنی جگہ تے سوچنا میں، تسی اپنی جگہ تے سوچے آجے ساڈی زندگی دے اندر کوئی ایسا سجدہ ہے وے جیڑا 10 منٹ دا ہووے؟ 10 منٹ تو زیادہ کوئی ایسا سجدہ ہے وے جیڑا ساڈی زندگی دا ہووے کہ سجدے پہ کے 10-15 منٹ ادھا گھنٹہ رب کولو دعاواں کیتیاں نے تے اللہ نے قبول نہیں کیتیاں، اللہ نے موڑ دیتیاں نے۔ اور سونے میرے تو اڈے منگن دے اندر فرق آ سکدا ہے، رب دے عطا کرن دے اندر فرق آ سکدا، رب دے عطا کرن دے اندر فرق نہیں جے آ سکدا۔ سبحان اللہ، رب نے تے خود اعلان کروا دیتا ہے۔ اللہ ذل جلال فرما رہے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداعِ اذا دعان فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ عرشاں تو رب العالمین اعلان کر رہے ہیں، اے میرے او پیارے او بندے ہو، میں رب تے تواڈے بالکل ہی قریب آئے، جیڑے ویلے بلاؤ گے میں رب تواڈیاں التجاواں سننا وا تے قبول فرما لینا وا۔ اوے جدوں وی رب نو بندہ بلائے تے کھیڑے پہ کے بلانا چاہیے دائے، جدوں بھی دعا کرو کھیڑے پہ کے تکرار نال رب کولو منگیا کرو، رب کولو ترلا کریا کرو۔ جی میں بچہ نہیں ماں باپ دے کھیڑے پہ کے دعا کردہ، جی میں بچہ جناب رو کے اپنے ماں کولو باپ کولو ترلے بھی کر لیندہ ہے، رو بھی لیندہ ہے کہ میرے ابا جان اے چیز چاہی دیئے، آخر کر دیا باپ من جاندہ ہے، ماں من جایا کر دیئے۔ رب العالمین دے طرفوں پیارا پیغام آ رہے آئے، اوے میرے پیارے بندیا
میں رب تے ماں نالو 70 گنا زیادہ تیرے نال پیار کرنا میں، ماں نالو 70 گنا ود کے تیرے نال محبت کرنا میں۔ ماں من جاندی ہے میں کیوں نہیں مندا ہے، تینوں منان دا ول نہیں آیا ہے، تینوں منان دا انداز ہی نہیں جے آیا ہے۔ جدو بندہ تکرار نال رب کولو دعا کردا ہے، کھیڑے پہ کے ترلے کردا نظر آوندا ہے، اللہ پھر من جاندے نے، اللہ دعاواں قبول فرما لیا کردے نے۔ ویکھ لو رب العالمین دے کو بڑے ہی پیارے نبی نے جنہاں نو جناب زکریا علیہ السلام دے نام نال یاد کیتا جاندا ہے۔ ویکھ لو عمر کو 90 سال کو 100 سال دے قریب ہو گئی ہے، رب نے اولاد دیتی کوئی نہیں ہے، رب نے اولاد دے نعمت کو لو محروم رکھے آئے۔ یہ دے تو پہلا بھی پیارے زکریا علیہ السلام نے دعاواں کیتیاں ہون گیاں ہے، لیکن ہون جیڑی دعا ہو رہی ہے نا، کھیڑے پہ کے چھپ کے پیارے زکریا علیہ السلام ہون تکرار نال دعا کرن لگے نے۔ اللہ ذوالجلال دا قرآن جے قرآن ہے، اللہ فرما رہے نے ذکر و رحمت رب کا عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا۔ جناب زکریا علیہ السلام ہن الگ کمرے دے اندر بہ جاندے نے، پیار تے محبت دیاں گلاں اپنے مالک نال کردے نظر آ رہے نے، محبت دے نال ہن دعاواں کردے نظر آ رہے نے۔ اللہ میریاں ہڈیاں کمزور ہو گئیاں نے، اولاد دیاں عمراں بھی کوئی نہیں رہ گئیاں، اللہ جے اولاد دے دے میں تے تیرے خزانے اج کدو کمیاں آ چلیاں نے۔ اوے آؤ نا نمرہ مسجد دے اندر آنے والو، اللہ نے جدو سنیاں نے، اللہ نے اگو اعلان کروا دیتا ہے، اے میرے پیارے جبریل جانا جا کے میرے زکریا نو بیٹے دیاں خوش خبریاں دے دے وہ، اور بیٹا بھی دے مانگا تے او دا نام ہی میں آپ دس دینا ہے، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیعا۔ اور جدو پیارے زکریا علیہ السلام نے منگیا نا بیٹا رب کو لو منگیا، دعاواں کیتیاں، اللہ ذوالجلال نے قبول فرما لیاں نے، اللہ نے بیٹا ایسا عطا فرما دیتا ہے۔ آواز آ رہی ہے پیارے زکریا پتر تیرا ہوئے گا، نبی میرا ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور جدو رب کو لو منگو نا تے کھیڑے پہ کے منگیا کرو، تکرار دے نال منگیا کرو۔ سبحان اللہ کنج یقین دے نال اپنے رب کو لو سوال کرنا چاہیے دائے۔ حجاج بن یوسف نا بادشاہ گزرے ہے تے لوگاں دا اے دا ڈر لوگاں دے دلاں دے اندر بہت زیادہ سی۔ ایک نا نبی نے حافظ جی نے ایک چوک دے اندر کھلوتے نے تے دعا کرن ڈے نے، اللہ اکھاں دے دے، اللہ اکھاں دے دے، جہانوں ویکھن دا نظارہ کوئی نہیں، اکھاں دے دے۔
تے حجاج بن یوسف کولوں دی گزریا، کہنے لگا آفت جی کی منگن ڈے جے؟ کہنے لگا مدتاں ہو گئیاں نے، اکھاں کوئی نہیں، جہانوں ویکھن دا انداز کوئی نہیں، میں تے دعا کرنا رب مینوں اکھاں دے دے وے۔ تے حجاج کہنے لگا آفت جی میں فلاں جگہ تے جا رہا میں کل واپس ایتھوں گزرنا ہے، تیریاں اکھاں ٹھیک نہ ہوئیاں تے کل میں تیری دھون بھی لا دینی ہے۔ کہنے لگا جے اکھاں ٹھیک نہ ہوئیاں میں تیری دھون بھی اتار دینی ہے۔ یہ دھمکی لگا کے چلا گیا۔ رات پہ گئی نے، حافظ جی نے اپنا سر سجدے اندر رکھ لے آئے، سجدے اندر سر رکھ لے آئے تے آندے نے عرشاں والے ربا اگے اکھاں کوئی نہیں، ہن گردن بھی ٹر جانی ہے، ہن زندگی دا خاتمہ ہو جانا ہے۔ اے میرے مالک اونی دیر میں سر سجدیوں چکنا نہیں جب تک اکھاں عطا نہ کر دے میں گا۔ اللہ ذو الجلال دی قسم ہے، دن چڑھن تو پہلا اللہ نے اکھاں عطا فرما دیتیاں نے، دن چڑھن تو پہلا اللہ نے اکھاں عطا فرما دیتیاں نے۔ اسے چوک دے اندر آفت جی آ گیا، حجاج کولوں دی گزریا نا، سناؤ آفت جی۔ کہنے لگا ویکھ لو رب نے اکھاں دے دیتیاں نے، اللہ نے اکھاں عطا فرما دیتیاں نے۔ تے حجاج کہنے لگا آفت جی اصل دے اندر گل اے وے اگے تساں رب کولو اکھاں منگیاں ہی کوئی نہیں، اینی زندگی ہو گئی جے اگے تساں رب کولو یقین نال منگیاں ہی نہیں، ہن یقین دے نال رب کولو اکھاں منگیاں جے اللہ ذو الجلال نے عطا فرما دیتیاں نے۔ ایسی یقین نال رب کولو سوال کریا کرو، یقین دے نال رب کولو دعا کریا کرو۔ اوے آؤ نا غور کر دے جایا جے، امن یجیب المضطر اذا دعا، امن یجیب المضطر اذا دعا وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ کون ہے جیڑا لاچاراں دیاں دعاواں سندا ہے، کون ہے جیڑا مجبوراں دیاں دعاواں سنن والا ہے۔ ایک بندہ ہووے ہن جوانی کولے، دولتاں اے دے کول نے، اے دے بیٹے کول نے، عزیز و اقارب کول نے، ایک ویلا او بھی آگے آئے جناب دولتاں مک گئیاں نے، کاروبار دا ختم ہو گیا ہے، بڑھاپا آ گیا، وڈیرا جہا ہو گیا ہے، یہ دے پتراں بھی اینو خیر بات کہہ دیتا ہے، یہ دے یاراں تے بیلیاں اینو چھڑ دیتا ہے۔ اب ویکھ لو نا یہ دے اپنے نو کھانا نہیں پوچھیا کر دے، تے یہ دے دل دے اندر خیال جہا پیدا ہو گیا ہے، او یار چلو رب نال گلاں کر کے ویکھیے، اپنی لاٹھی ٹیک دا ہے، اللہ دے کر مسجد دے اندر آ جاندا ہے، آندا میرے مالک اصل دے اندر تو جاننا ہے، اکھاں دے بینائی کمزور ہو گئی ہے، تیز چلیا نہیں جاندا ہے، ہاتھ نال وزنی چیز پکڑی نہیں جاندے، اے میرے مالک آج میں پہلے دن تیرے دروازے تے آ گیا، میں سارے آنے موڑ دیتا ہے، تو تے خالی نہ جان دے میں عرشاں تو پیاری آواز آ رہی ہے، پیغام آ رہے آئے، اے میرے پیارے بندے تیرے آؤن میں دیر ہو گئی ہے، میں رب دے رحمت کرن میں دیر نہیں ہوئے گی،
ਭਾਵੇਂ ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਏ, ਮੈਂ ਰੱਬ ਤੇਰੇ ਆਉਣ ਦਾ ਮੁੱਲ ਪਾ ਦੇਵਾਂਗਾ। ਗੁਨਾਹਾਂ ਦੀਆਂ ਪੰਡਾਂ ਚੁੱਕ ਕੇ ਆਇਆ, ਜਦੋਂ ਵਾਪਸ ਜਾਏਗਾ नेकियां दियां पंडा उठा के जाएगा, क्यों मैं रब दा वादा ए वे फ़ाउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात। जेड़ा बंदा मेरे दरवाजे ते आके तौबा करदा है, फिर नेकियां करदा है, मैं रब दी जिंदगी दे गुनाहां नूं वी नेकियां बना दिया करना है। ओ यार किंज रब्बुल आलमीन दुआवां सुनिया करदे ने। ऐ ना रियाजुल जन्नह मस्जिद नबवी है, रियाजुल जन्नह। अल्लाह उथों दियां हाज़रियां नसीब फरमा देवे, आमीन कह दियो। अल्लाह उथों दियां हाज़रियां नसीब फरमा देवे। ओ कैसा प्यारा मंदर ते कैसा प्यारा अंदाज। इंज ना जदों बंदा रियाजुल जन्नह दे अंदर बैठा हुंदा है, सामने लिखिया नजर आ रहा है, मा बैना बैती व मिंबरी, मा बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्नह। मेरे मिंबर तो लैके ते मेरे हुजरे तक दरम्यान वाली जेड़ी जगह अल्लाह ने इनो जन्नत दा टुकड़ा बना दिता है। ए मदीना मुनव्वरा ते कैद पै गया, बारिशां नहीं हो रही, लोग दुआवां करते नजर आ रहे ने, लेकिन बारिश नहीं हो रही है। तरले रब कोलों करते नजर आ रहे ने, अल्लाह बारिश नहीं पा रहा है। ते इमाम मुहम्मद बिन मुनकदिर रहमतुल्लाह अलैह ए जनाब इंज रियाजुल जन्नह दे अंदर आके बह गए ने। ते इन्हां दे सामने न एक प्यारा जिहा बंदा है, काले जे रंग दा बंदा, कमजोर जिहा बंदा है, ते रब कोलो दुआवां करदा नजर आ रहा है। आंदा अरशां वाले आ रब्बा, लोके दुआवां कर कर के थक गए ने, अल्लाह बारिश नाज़िल नहीं हो रही है। अज मैं भी तेरे कोलो दुआ करन दिया मैं, ते अंदाज वेख ले अज दुआ दा। आदे ने व इन्नी मुक़सिमुन अलैक व इन्नी मुक़सिमुन अलैक, मैं तेनू कसम दे के कह रहा मैं, अल्लाह मेरी दुआ मन के ते रहमत दा मींह पा दे। जग्गां दे पीर अलैहिस्सलातो सलाम फरमांदे ने, कई रब दे प्यारे ऐसे होया करदे ने, ओ अल्लाह नू कसम दे के को गल कह दें ते अल्लाह उन्हां दियां कसमां दियां लाजां रख लैंदे ने। अल्लाह उन्हां दी कसम दी लाज रख लिया करदे ने। ये प्यारा बंदा रब नू कसम दे के कह रहा है, अल्लाह रहमत दा मींह पा दे। इन्हें अजे दुआ खत्म ही कीती है ते रहमत दा मींह वसन लग पिया है। इमाम मुहम्मद बिन मुनकदिर रहमतुल्लाह अलैह ने ना ऐ सारा अंदाज तकिया, सारा अंदाज वेख्या है। ये जनाब सूरज चढ़ गया, इशराक पड़ी है, ये बंदा अपने घर वाल टुर पे आए। इमाम मुहम्मद बिन मुनकदिर रहमतुल्लाह अलैह ये भी ये पिछे पिछे टुर पे ने। वो जदों दरवाजे दे अंदर घर दाखिल हो गया ना, इमाम साहब दरवाजे नू निशान लगा के वापस आ गए ने। और जनाब दोपहर दा वेला होया, फिर असर दा वेला हो गया है। इमाम साहब दे दरवाजे नू जाके खटखटा देंदे ने, जाके आंदे ने, ओए अल्लाह वालिया, सारे लोकां ने दुआवां कीतियां ने, अज तू दुआ कीती है, रब ने किसे दी मन्नी नहीं, रब ने तेरियां मन लईयां ने।
تے انج کر کام کی کرنا ہے؟ کہنے لگا میں مٹی دے برتن بنانا وا، میں محنت مزدوری کرنا وا۔ امام صاحب کہنے لگے برتن بنانے چھڈ دے، میں تینوں مہانہ تنخواہ دے دیا کرانگا، تو ریاض الجنہ چ بہ کے تے رب کولو صرف دعاواں ہی کردا رہیا کرے۔ جدو اینی گل اللہ والے نے سنیے، یہ دیاں اکھاں ڈول پیاں نے تے رو کے آندا لا تذکرنی احدا، امام جی میرا ذکر کسے دوجے نال نہ کرے آجے، یہ تے میریاں یا میرے رب دیاں گلاں پیاریاں نے، میں اپنا راز فاش نہیں کرنا چاہتا کہ میریاں دعاواں اللہ قبول فرما لیا کردا ہے۔ رب دا واسطہ دے کے کہاں گا، جدو بندہ کھیڑے پہ کے یقین نال رب کولو دعاواں کردا ہے، اللہ فوراً قبول فرما لیا کردے نے۔ اس رب دا وعدہ اے وے انی و انی قریب اجیب دعوت الداعی ذاتان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ جیڑے ویلے جدو بھی میرا بندہ میرے دروازے تے آئے گا، مینوں بلائے گا، آوازاں دے گا، میں رب اپنے بندے دیاں التجامات تے پکاراں سن لینا وا، شرف قبولیت نال نواز دے گا۔ میرے بھائی، میرے بزرگوں، میریو ماں بہنوں، قدم قدم تے اپنے مالک کولو منگ دے رہا کرو، انشاءاللہ رب العالمین ساڑی دنیا بھی بہتر بنا دیں گے، اللہ آخرت بھی آباد فرما دیں گے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔